میں سارے دوستاں، بھراواں، سجناں، بیلیاں، سنگیاں تے نوں جی آیاں نوں آکھدا۔ سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو تے خوشی ونڈو تے آپس وچ پیار سلوک نال رہو۔ ناظرین، میں جو موجود ہاں چک نمبر 240 محلہ دا قدیمی قبرستان ہے۔ تے ظاہر ہے، ایتھے اساں سارے آونا ہے، اس توں اسی اینوں جھٹلا نہیں سکدے۔ تے کجھ بھرا ہن جنہاں نوں خیال آیا ہے کہ اسی اس قبرستان دے وچ بڑی گندگی ہے، او صفائی کرائیے۔ جیہڑی خصوصی کاوش ہے، او چوہدری مصعب زبیر رجوکی دی آئی، اس سید حسین بخاری جیہڑے گدی نے، تے اس توں علاوہ بھائی نمبردار ہے، نوب نمبردار بھائی افضال ہے نو، افضال حسین رجوکا۔ تے انہاں اپنا خصوصی وقف کیتے صفائی تے کریندے پئے نے۔ تے ساڈے نال اس وقت موجود ہن اتھوں سید سجاد حسین بخاری ہیں، بھئی اے کیویں خیال ہے جی؟ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سر دو عالم علیہ وآلہ، صفائی نصف ایمان ہے۔ اور میں انتہائی ممنون تے مشکور ہاں چوہدری مصعب زبیر رجوکا صاحب آپ دا اور چوہدری افضال حسین رجوکا صاحب آپ دا، بھائی چوہدری نوبہار رجوکا لمبردار صاحب آپ دا، جناب چوہدری عصمت اللہ رجوکا صاحب آپ دا، باقی سارے گاؤں والیاں دی ایک کاوش ہے جناب۔ بڑا پیارا قدم ہے جناب، ہے مطلب پورے قبرستان دے وچ، قدیمی قبرستان ہے، پورے قبرستان وچ ماشاءاللہ اتنی پیاری صفائی ہو گئی ہے۔ ایک دن پہلے مطلب اس لگ رہیا سی، کل توں پہلے پہلے اس طرح لگدا جویں اتنا جنگل جنگل طرح بن لگدا سی، لیکن الحمدللہ اللہ پاک دے فضل و کرم نال، انہاں میرے بھراواں دی مہربانی دے نال، کاوش دے نال ماشاءاللہ بن گیا، ہر صفائی۔ باقی جس طرح تسی چوہدری صاحب فرما رہے ہو، چوہدری اختر اسماعیل صاحب، بہت زیادہ گندگی آ، تے ہن تے اتنا پیارا ماحول بن گیا، چونکہ دربار شریف ہی ہے، نہیں ہے، اور قدیمی قبرستان ہے، اتنا پیارا ماحول بن گیا، ہن روح خوش ہو رہیا جی ماشاءاللہ۔ اللہ پاک بھائیاں نوں دارین دی خوشیاں عطا فرمائے، اللہ پاک پورے علاقے نوں شاد فرمائے، اللہ پاک دوستی تے فرمائے۔ بہت شکریہ۔ جی بالکل، تساں پیر سید سجاد حسین شاہ بخاری دیاں گلاں سنیاں تے ساڈے نال موجود بھائی نوبہار رجوکا نمبردار ہن پنڈ دے۔ انہاں توں وی پچھدے آں بھئی ایہہ کس طرح تہاڈے دل وچ خیال ہے جی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی جان، اے چوہدری مصعب رجوکا، عصمت اللہ رجوکا، انہاں ٹیم جی اے اگوں میرے ذمے لائی اے تے میں اے جناب صفائی کریندا پیاں۔ تے ماشاءاللہ بڑی اچھی صفائی پئی ہوندی اے۔ تے دربار پیر فتح شاہ بخاری دی نال میلہ لگا کھلوتا ہے، بڑیاں رونقاں بنیاں۔ اگے تاں جنگل دا حساب بنیا ہویا۔ بالکل۔ تے ہن قبراں وی دسدیاں پئیاں، سارا نظام بالکل ٹھیک ہو رہیا۔ جی بالکل، تساں بھائی نوبہار رجوکا دیاں گلاں سنیاں کہ اگے جیہڑی قبرستان دی صفائی کوئی نہ، تے درخت وی زیادہ ودھے ہوئے ہن، او وی اساں کٹوائے ہن۔ بھائی جیہڑی خصوصی کاوش ہے، او چوہدری مصعب زبیر رجوکا دی ہے۔ تے انہاں اپنی ڈپٹی کمشنر چنیوٹ دے تھرو اپنی وساطت نال اپنی ٹیماں بھیجیاں تے او صفائی کریندے پئے ہن۔ میرے نال اس وقت موجود ہن او چوہدری افضال حسین رجوکا، تے انہاں توں پچھدے آں بھئی تسی کی آکھدے ہو اس بارے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں جناب بڑا مشکور ہاں اور جناب شکریہ ادا کردا ہاں پیر صاحب دا، نمبردار صاحب دا اور بھائی مصعب صاحب دا کہ جنہاں جناب ساڈے دربار پیر فتح شاہ بخاری دے قبرستان وچ جناب ٹیم بھیجی اور جناب ساڈے قبرستان دے ساڈیاں قبراں، ساڈے وڈکیاں دیاں قبراں، انہاں دی جناب صفائی ہو گئی۔ جناب مہربانی انہاں دا، شکریہ ادا کردے ہیں کہ انہاں جناب بڑا اچھا کم کردے پئے ہن اور دعا دینے ہیں جناب۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ ناظرین، سانوں اس چیز توں کوئی نہیں انکار بھئی اساں ایتھے نہیں ہونا، دنیا فانی ہے، رہنا کسے وی نہیں، لیکن کوئی اچھا کم کر جاؤ تاں لوگ یاد رکھدے نے۔ دعاواں چ یاد رکھنا۔ اج دیاں اتنیاں گلاں، اپنے میزبان اختر سمیر رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔